হাবিবুল করিমুল আমিনুল মুতিউল মুতাউল শফিউল শিফাউল করিমুর রউফুর রহিম ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحامدين والمتصدقين والمطمئنين والموقنين والآمنين والحمد لله رب العالمين وزاز मोहतरम मीर जलसा मोहतरमुल मकाम मुअज्जज़ उलमा व मुकर्रम सामईन किराम अस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि व बरकात। अल्लाह ताला जल्ला जलालहू व अम्मन वालहू व कद्दस शानहू व अज़्ज़ बुरहानहू لا تعدد احسانه وعظم کماله آپ دی تشریف آوری موسم دی شدت دی گرمی دے باوجود اتنا عظیم اجتماع اور دینی مذہبی پروگرام دے اندر آپ دی شرکت مولا کریم منظور و مقبول فرماوے قمری اور اسلامی تاریخوں کے مطابق 1408 ہجری محرم الحرام دی دو تاریخ ہے۔ جیسا کہ تسی سٹیٹ سیکرٹری صاحب تو اعلان سماعت فرما رہے آوے اور موسم کے مطابق ضرورت دے مطابق ذکر امامت بیان کرن دی خاطر 21واں پارا پہلی آیت مبارکہ اور سورہ عنکبوت دی آیت نمبر 45 تلاوت کیتی ہے۔ دعا فرماؤ کہ اللہ تعالی جل شانہ حق گوئی اور عمل دی توفیق عطا فرمائے۔ ذکر امامت بہت اہم اور بہت نازک مضمون ہے، نازک اس واسطے کہ یہ واقعہ اپنی صداقت دی وجہ تو بہت معروف ہے، دنیا دے ہر کم سمجھی شعور اسلامی ذہن رکھن والا بچہ بھی اس واقعہ کربلا تو بخوبی واقف ہے، اور نازک اس واسطے کہ یہ واقعہ کربلا ہجرت دے 41 سال رونما ہویا ہے اور قرآن شریف نبی پاک صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم دے دور مبارک وچ مکمل ہو چکا۔ اس واقعہ دا ذکر اللہ تعالی جل شانہ نے قرآن شریف دے اندر کنایتاً بیان فرمایا ہے۔ قرآن شریف دیاں بہت ساری آیات ایسی ہیں جنہاں دے اندر مولا کریم نے اہل بیت دا ذکر اور امام پاک دے اعلی کردار دا ذکر بیان کیتا ہے۔ قرآن شریف بڑے شان والی کتاب ہے، بعض مسائل قرآن دے اندر ظاہراً تفصیلاً اور وضاحتاً بیان کیتے گئے ہیں، بعض مسائل قرآن شریف دے اندر کنایتاً اشارتاً مخفیاً بیان کیتے گئے ہیں۔ حاصل کلام یہ ہے کہ اللہ تعالیٰ دا قرآن مکمل کتاب ہے، ان دے وچ دین و دنیا دے تمام مسائل موجود ہیں، قرآن شریف تمام مسائل دا حل ہے، تمام اہم تاریخی واقعات قرآن وچ موجود ہیں،
متقدمین انبیاء اور اولیاء دے ذکر اذکار بھی موجود ہیں، مستقبل میں ہونے والے واقعات بھی موجود ہیں، اور یقین فرماؤ اگر کسی اہل بصیرت تو پوچھو، کسی اہل نظر تو پوچھو، تو ذکر امامت دا ذکر بھی قرآن دے اندر موجود ہے۔ آج دے اس پروگرام دا آغاز 21ویں پارے دے ترجمے نال ہوندا ہے۔ اس آیت دے اندر مولا کریم نے دو حکم فرمائے، اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔ اتلو تلاوت کرو، ما اوحی جو وحی کی گئی ہے الائکہ طرف تو ہادے تحت لفظی ترجمہ سماعت فرماؤ، اتلو ما اوحی الائکہ من الکتاب اس کتاب دی تلاوت کرو، واقم الصلاۃ اور نماز قائم کرو، ان الصلاۃ تنہا بے شک نماز منع کر دیے، ان الفحشاء والمنکر بے حیائی اور برے کاموں تو، والا ذکر اللہ اکبر تمام ذکر اذکار تو اللہ دا ذکر بلند و بالا ہے، واللہ یعلم ما تصنعون جو کچھ کر دیو مولا کریم ہر چیز دی خبر ہے۔ اس آیت دے تحت اللہ کریم نے قرآن شریف دی تلاوت اور نماز پڑھن دا حکم صادر فرمایا ہے، قرآن پڑھو اور نماز پڑھو، ان دونوں چیزوں پڑھن دا حق، ادائیگی دا حق جناب مولا حسین نے ادا کر کے دکھایا ہے۔ میری یہ سچ پرست جماعت اہل سنت بریلوی مسلک دے غیور اور شریف النفس مہذب اور تعلیم یافتہ لوگوں کا عقیدہ ہے کہ قرآن شریف دے پڑھن اور نماز دے پڑھن دا حق جناب مولا حسین نے ادا کیتا ہے۔ جناب حسین ابن علی اسے قرآن نو پڑھتے ہیں، وہ 40 سپارے والا قرآن نہ، حسین اسے قرآن دا حافظ قاری عالم اور عامل ہاں، حسین دا بابا اسے قرآن نو پڑھتا ہاں، یہ 30 سپاریاں والا قرآن مکمل قرآن ہے اور حق قرآن ہے، یہ کوئی کمی بیشی نہیں۔ جناب اسے قرآن دی تلاوت فرمے دے ہاں، لوگ بھی قرآن نو پڑھ دیں، دنیا دے مولوی عالم فاضل اسکالر قاری بھی قرآن نو پڑھ دیں، مگر حسین پاک دا سب تو امتیازی شان یہ کہ دنیا والو تسی زیست دے وچ حیات وچ زندگی دے وچ وجود دی سالمیت دے نال قرآن دی تلاوت کریں دیو، حسین نے شہادت دے بعد ہی قرآن دی تلاوت نو نہیں چھوڑیا۔ نبی پاک دی آل دا ذکر بیان کرنا بھی عبادت اور اصحاب دا ذکر بیان کرنا بھی عبادت، سنیو بریلویو حنفیو مولا کریم دا تواڈے تے بہت بڑا کرم ہے، اللہ جل شانہ نے تانوں ایسا عقیدہ ایسا سونا مذہب ایسی پاکیزہ اور سنجیدہ جماعت عطا فرمائیے کہ تسا نبی دی آل نو ہی منے دیو اصحاب نو ہی منے دیو، آل وی حق تے اصحاب وی حق، خدا تعالیٰ تواڈے تے بہت بڑا کرم ہے، نہ تسی رافضی ہو نہ تسی خارجی ہو، تواڈا عقیدہ قرآن شریف دے عین مطابق ہے، کیونکہ قرآن شریف دے 22ویں پارے سورہ احزاب دے اندر آیت نمبر 33 آیت نمبر 34 آیت نمبر 35 مسلسل انہاں تین آیات دے اندر بترتیب نزول وحی دے مطابق آل اور اصحاب دا ذکر مولا کریم نے مشترکہ بیان کیتا ہے۔ میں ناچی سید تو مبارک دینا کہ اللہ نے تو حق مذہب عطا کیتا ہے، اور دعا کرنا مولا تو حق جماعت دے نال ہمیشہ وابستہ رکھے۔ ساری جماعت اہل سنت دا عقیدہ ہے ذکر اہل بیت سننا بھی عبادت اور پڑھنا بھی عبادت، جب تک نماز دے اندر سنی بریلوی حنفی اہل بیت دے نبی پاک دی ذات مبارکہ تے درود و سلام نہ پڑھیے دنیا دے کسے آدمی دی نماز نہیں ہو سکتی۔ اللہ
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. درود شریف پڑھنا نماز دے اندر واجب، دو درود ہیں. اللهم بارك محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اس درود شریف دے اندر بھی اہل بیت دا ذکر موجود ہے، حالانکہ نماز اللہ دی، عبادت اللہ دی، بندہ بھی اللہ دا، زمین اللہ دی، کعبہ شریف اللہ دا، بندگی خدا دی، عبادت اللہ دی، نمازی نماز پڑھنے والا بندہ بھی خدا دا. کوئی دنیا دا نمازی نماز پیا پڑھتا ہے، نماز صبح پڑھے یا ظہر، عصر پڑھے یا مغرب، عشاء پڑھے یا تہجد، اوابین پڑھے یا عشاق، چاشت پڑھے یا دہا، زوال پڑھے یا صلاة و صلاة، صلاة و تسبیح پڑھے یا صلاة و عبادت یا صلاة و سعادت، دنیا دا کوئی نمازی نماز پڑھن والا ہاتھ سینے تے رکھ کے نماز پڑھے یا ہاتھ ناف تے بندھے، ہاتھ چھوڑ کے نماز پڑھے یا رفع یدین کرے، دنیا دا کوئی نمازی نماز پڑھنے والا شافی ہوئے یا مالکی، حنبلی ہوئے یا حنفی، جعفری ہوئے یا غیر مقلد، جدا نماز کیا پڑھتا ہے نمازی، زمین تے نماز پڑھے یا کعبے بیت اللہ تے نماز پڑھے، نماز گھر وچ پڑھے یا مسجد وچ پڑھے، جنگل وچ پڑھے یا جبل وچ پڑھے، بہر وچ پڑھے یا بار وچ پڑھے، خشک تے پڑھے یا تر تے پڑھے، ہوا تے پڑھے یا فضا تے پڑھے یا دریا تے پڑھے، حبیب تے پڑھے، صفا و مروہ تے پڑھے، کعبے بیت اللہ دی چھت تے پڑھے، دنیا دے اس نمازی دی نماز نہیں ہو سکدی جے اہل بیت درود و سلام نہیں پڑھتا. نماز دے اندر اللہ تعالی جل شانہ نے اہل بیت کے درود پڑھن واجب قرار دے کے الحمدللہ اس مسئلے دی وضاحت کر دیتی ہے کہ اس عبادت تے دعا نو بھی مولا کریم منظور نہیں کرے دے جس وچ اہل بیت دا ذکر نہ ہوئے. سنیاں تو اللہ نے بڑا سونا مذہب دیتا ہے، تم 5,000, 10,000, 20,000 خرچ کر کے ذکر حسین سنن دی کوئی لوڑ نہیں، بڑیاں بڑیاں فیساں بھر کے تمہوں ذکر حسین پڑھن تے سناون دی کوئی لوڑ نہیں. اللہ دی عبادت کرو، 5 وقت دی نماز پڑھو، اہل بیت تے درود پڑھ کے 5 وقت اپنے ایمان کو تازہ کرو. بڑا سونا مذہب ہے تہاڈا، اللہ تہاڈے حق مذہب دے قائم رکھے. حق جماعت ہے اس وقت اہل سنت تے، اے او جماعت ہے جیندا قائد محمد مصطفیٰ ہے، اے او جماعت ہے جیندا ہیڈ آفس مدینہ طیبہ ہے، اے او جماعت ہے جیندی عمر 1407 سال تے 2 دن ہے. سبحان اللہ. قرآن نو منن والی جماعت اہل سنت، حدیث نو منن والی جماعت اہل سنت، آل نو منن والی جماعت اہل سنت، اصحاب نو منن والی جماعت اہل سنت. بعض وہ لوگ جڑے آل دا نام سن دین تے انہاں نو شوگر ہو ویندا ہے، بعض وہ لوگ جڑے اصحاب دا نام سن دین تے انہاں نو کینسر ہو ویندا ہے. رسول دی آل نو ہی منو تے اصحاب نو ہی منو، آل تے اصحاب دوہاں نے نبی دے دین دے اوتے بڑیاں محنتاں کیتیاں ہیں، بڑیاں محنتاں ہوئیاں آل تے اصحاب دیاں، بڑیاں قربانیاں دیتی ہیں. آل رسول نے ہجرت دی 41 سال قربانیاں دیتی ہیں کہ اصحاب رسول نے اعلان نبوت دے پہلے دے تو لے کے پاک پیغمبر دے دور مکی دور مبارک تک 13 سال دا طویل ایسا خدا دی قسم ظلم و آسا ظلم و مصائب دا مقابلہ کیتا ہے، تشدد دا مقابلہ کیتا ہے، سختیاں برداشت کیتے نے، کفر دی اذیتاں برداشت کیتے نے، صحابہ دے بچے سنگینیاں تے ٹنگے ہوئے تیراں دا نشانہ بن کے چٹیندے رہ گئے، صحابہ کبار دے بچے تیل دے گرم کران دے اندر جلدا رہ گئے، صحابہ اپنے معصوم بچیاں نوں والاں نوں پتراں نوں دھیاں نوں مردا تا بیٹھے رہ گئے پر محمد دا کلمہ نہیں چھوڑیا. حال نوں ہی منو تے صحاب نوں ہی منو. محرم شریف دی پہلی تاریخ جناب خلیفہ ثانی حضرت سیدنا عمر فاروق دی شہادت دی تاریخ ہے. سبحان اللہ. اگر سبحان اللہ. سڑا عقیدہ جماعت اہل سنت آل بھی حق، اصحاب بھی حق. اللہ تعالیٰ تو انہوں اس پاک مذہب نال تعلق عطا فرماوے، دنیا دی بد عقیدگی اور بد مذاہب تو نتنے پیدا ہونے والے فتنے تو بچاوے. خدا دا واسطہ ہے میں سید ہو کے تو انہوں خالق دی عظمت دا واسطہ دینا، مشین دی بے شک نمی لاو، کپڑے بے شک نمی لاو، موٹر سائیکل بے شک نمی لاو، ٹیپ ریکارڈ بے شک نمی لاو، پر مذہب نما نہ بناو. مذہب وہ چنگا ہے جڑا پاک محمد دے زمانے تو بھی آندا ہے.
حضور پر نور دے زمانے توں ایک ایسا مذہب ہے کہ آل دا ذکر سنو تاں ہی تہاڈا دل تے ایمان ٹھنڈا تھیندا ہے، جے اصحاب دا ذکر سنو تاں ہی تہاڈا دل تے ایمان ٹھنڈا تھیندا ہے۔ اس واسطے ساڈا عقیدہ ہے کہ درود ایسا پڑھنا چاہیدا ہے کہ جس درود وچ آل دا وی نام آوے تے اصحاب دا وی آوے۔ سب پڑھو صلی اللہ ہو، جی آواز رکھو صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم۔ ایسا سونا درود ہے، سنیاؤ تہن مبارک ہوئے کہ حکومت پاکستان نے میری جماعت اہل سنت دے مطالبہ تسلیم کیتا ہے کہ ریڈیو اور ٹیلی ویژن دے اوپر سن 87 تو بعد جڑا درود وشر پیا ہوندا ہے او دے وچ آل دا وی نام ہے تے صحاب دا وی نام ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بعض لوگ چاہتے ہیں کہ ایسی سٹیٹ ہونی چاہیے، بعض چاہتے ہیں ایسی سٹیٹ ہونی چاہیے، مگر حکومت نے سواد اعظم کو چونکہ تاری ملک کے اندر 85% اکثریت ہے، حکومت نے تہاڈا مطالبہ تسلیم کر لیا ہے، تسی شریف ہو، پر عمل مطالبہ کیتا ہے، شریفہ دی گل جلدی سنی دیئے۔ اللہ تعالیٰ شرافت نال ہمیشہ اور اس شریفہ دی جماعت دے نال، مہذب لوگوں دی جماعت دے نال مولا تعالیٰ وابستہ رکھے۔ ذکر امامت دا تذکرہ قرآن وچ موجود ہے۔ بھائیو اگرچہ قرآن شریف حسین پاک دی شہادت تو 41 سال پہلے مکمل ہو چکیا ہا، مگر ان کا یہ مطلب نہیں کہ حسین دا ذکر قرآن وچ موجود ہے۔ جڑے لوگ یہ آدھن کہ حسین دا ذکر قرآن وچ نہیں معلوم ہوندے کم علمیت دا شکار ہیں، معلوم ہوتا ہے انہوں کا قرآن نال واسطہ نہیں۔ قرآن تو ایسی کتاب ہے جہدے وچ اولین و آخرین کے مسائل موجود ہیں۔ نبی علیہ السلام امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم دے صحابی فرمائیں، میرا قرآن شریف دی عظمت اور صداقت نال اتنا یقین ہے کہ اگر میری سوئی گم ہو جاوے تو میں قرآن وچوں تلاش کرے سا۔ معلوم ہویا قرآن مکمل کتاب ہے۔ سبق سبحان اللہ، قرآن وچ کوئی کمی نہیں، قرآن دا محافظ اللہ، قرآن دے 10 پارے بکری نہیں کھا سکتی۔ جس بینک دی حفاظت گارڈ کر رہا ہوئے اس بینک دے ڈاکا نہیں لگ سکتا، جس ملک دی حفاظت سپاہی فوج کر رہی ہوئے اس دے سرحداں نوں کوئی نقصان نہیں پہنچا سکتا۔ توجہ ہے نا بھائی، جس مکان تے دکان دی حفاظت چوکی دار کر رہا ہوئے انہوں کوئی ڈاکا مار سکتا، جس قرآن دی حفاظت خالد کر رہا ہوئے اس دے 10 پارے نوں بکری نہیں کھا سکتی۔ سارے کو قرآن مکمل کتاب ہے۔ قرآن ادھوری کتاب ہوندا، اگر قرآن ناقص ہوندا تے اینوں جناب مولا علی دے بعد امام حسن نے کیوں نہ پورا کیتا، امام حسین نے کیوں نہ پورا کیتا، امام زین العابدین نے کیوں نہ پورا کیتا؟ اگر قرآن ادھورا 40 سپارے بکری کھا گئے تے یارہ امام اینوں کیوں نہ پورا کیتا؟ یا تا آکھو انہاں نوں قرآن آندا نہ یا مرنا پوسی جو قرآن مکمل۔ سبحان اللہ، سبحان اللہ، قرآن مکمل کتاب ہے۔ محبت والا کو قرآن کوئی ادھے وچ کمی نہیں، لا رہے بفی ادھے وچ کوئی شک نہیں۔ اللہ تعالیٰ فرمائے دے لوگوں، قرآن تے اعتراض کرنے والے کافرو، تسی بڑے ابوال کلام ہو، فصاحت و بلاغت دے بادشاہ ہو، رئیس المتکلمین ہو تسی، مگر فاتو برہانکم ان کنتم صادقین، اگر تسی اپنے دعوے وچ سچے ہو قرآن جی ایک آیت تا وکھاؤ جا، قرآن جی ایک سورت تا بناؤ جا، نہیں بن سکتی، اس قرآن دا محافظ اللہ۔ او میں جناب نو 21 پارے چ حسین پاک دے ذات دی نور دی تجلی وکھاواں۔ سبحان اللہ، خالق کائنات دا اعلان کیوں دے، اتلو ما اوحی الیک من الکتاب، میری اس کتاب دی تلاوت کرو۔ دنیا والوں مسجداں تے محراباں تے منبراں وچ بہ کے یا کھڑو کہ قرآن پڑھنا آسان، فضا سٹے جاتے کھڑو کہ قرآن پڑھنا آسان، تراویح عبادت شبینے قرآن پڑھنا آسان، گھر دے منجے مسلے عبادت اتے بہ کے قرآن دے ختم کرنا آسان، پر سانگا تے قرآن پڑھنا حسین دا کام۔ جناب حسینی سے قرآن نو پڑھ دیں کوئی اور قرآن نہ، مگر پڑھن دے انداز دا فرق ہے، انداز تو مراد ہے نہیں۔ سنیو بریلویو تو ان مبارک ہوئے جناب امام حسین تو انہیں مرشد کامل انہیں قرآن پڑھ دا جی میں تسی پڑھ دیو، انہیں ترتیل تے تجوید دنال علی دا بچہ قرآن پڑھ دا جی میں تو انہوں پڑھن دی سعادت نصیب ہے۔ اکو سبحان اللہ، مگر پڑھن دے انداز تم وقت پڑھن دا انداز دا مقصد ہے کہ تسی زمین تے بہ کے قرآن پڑھ دیو، زندگی وچ قرآن پڑھ دیو، آدم علیہ السلام تو لے کے آج تو لے کے قیام قیامت تک، تاریخ انسانیت دے وچ ایسا کوئی فرد، کوئی بشر، کوئی انسان، کوئی کامل تو اکمل دا نام نہ ثابت کر سکدے جس نے مرن دے بعد قرآن پڑھا ہوئے۔ کسے آدمی دا نام پیش کرو جس نے مرن دے بعد قرآن پڑھا ہوئے تے لوگوں نے سنیا ہوئے، اے سعادت اگر حاصل لیتے جناب حسین نوں۔ سبحان اللہ، سبحان اللہ، تیرا محرم الحرام دی تاریخ میدان کربلا دے اندر ایک سیاد آئے،
کو سبحان اللہ 13 محرم جبکہ واقعہ کربلا 10 محرم دی شام نو ختم ہو گیا ہے. تین دن گزرن دے بعد میدان کربلا وچوں کوفہ دا قاری تے فاکن گزردا ہے. 15واں پارا سورہ کاف دی آیت نمبر 9 دی تلاوت کردا ہویا جدا قاری زمین کربلا وچ گزریا سبحان تے الفاظ جاری ہیں ان صحاب الکاف والرقیم کانو من آیاتنا جبا. زبر دی غلطی نال زیر قاری دے منہ وچوں نکل گئی ہے. دنیا دے قاری تے کوفہ دے قاری دا غلط قرآن پڑھنا ہا امام دا سر نو کے سنان تے سوار ہاں سر مبارک لرزہ کھا گیا سر مقدس حسینی چو آواز ہے اللہ دا واسطہ ہی کاری قرآن غلط نہ پڑھ قرآن دے محافظ مر نہیں گئے حسین زندہ ہے. بھائیوں کیوں نہ حسین قرآن پڑھیا بابا ہوئے جڑا ایک رکعت وچ پیر پیندا ہے دوسری دے جامن تو پہلے قرآن دا ختم ہو ویندا ہے. گزشتہ سال میں ایران وچ کتاب لے آیا جنے سرور کے لکھیا ہے القرآن مال علی والا علی مال قرآن علی قرآن دے نال قرآن علی دے نال. جد مولا اے کائنات وچ ایک رکعت وچ پیر پاوے نا دوسری دے ویندا تے 30 سپارے دا ختم ہو جاوے ہا. بابا ہوئے جڑا ایک رکعت تو دوسری دے جاندے تے قرآن دا ختم کریندا ہے تے اما ہوئے جڑی ایک رات تے 7 ختم قرآن دی کریندی. رسول سکلین نبی الحرمین امام القبلتین جد الحسن والحسین تشریف لائن اپنی پاک بطول بی بی دے گھر جڑی نبی پاک دی چوتھی تے آخری تھی مبارک ہے. اکو سبحان اللہ سب تو چھوٹی بی بی مگر عمر تے مرتبے تے شان دے وچ سب تو افضل بی بی سب تو افضل بی بی ہے. اے خدا دے کام نو چھوٹے نو رنگ چلاوے یا ودیاں نو رنگ چلاوے ذالک فضل اللہ یوتی ہمیں شاہ. ممکن ہے کوئی دنیا دا زی شعور آکھے جناب ہمیشہ جڑے ودے ہوندے پگ والے ہوندے عزت تاں انہاں دی زیادہ ہوندی ہے. بھائی آؤ اے ودیا دی گل نہیں دانشور لوگ ہی نہیں آگے جو بزرگی با علم است نہ با سال بزرگی علم نال ہوندی ہے عمر نال نہیں ہوندی. تے انہی قانون قدرت جناب داؤد علیہ السلام نو اللہ کریم نے 19 پتر عطا فرمائے. سلیمان پیغمبر سب تو چھوٹا پریشان وچ سب تو زیادہ. جناب ابی طالب نو مولا کریم نے 12 بچنے عطا فرمائے. حضرت عبداللہ سب تو چھوٹے پریشان وچ سب تو زیادہ. ابی طالب نو اللہ نے 4 پتر عطا فرمائے. مولا علی سب تو چھوٹے پریشان وچ سب تو زیادہ. پاک رسول دیا 4 صاحبزادیاں پاک بتول بی بی سب تو چھوٹی پریشان وچ سب تو زیادہ. عظیم اجتماع تسی ہیڈی تے سڑکائی تے روڈ بلا کر دیتے پر تو آدھے نعرے دی آواز بڑی کمزور ہے. جہاں تا سورے میں آنی نہیں پہنچی میں چاہنا آج ایسا نعرہ مارو کہ مدینہ شریف پہنچ جاؤں. چٹ لکھ دے پئے ہو نا انہاں ساریاں دا جواب تقریر دے بعد دیتا ویسے انشاءاللہ بفضل ہی تعالی قرآن اور حدیث وچ جتنی تسی چٹاں لکھنے ہیں جتنے مسئلے پوچھنے ہیں سب دا جواب فی سبیل اللہ بشک پوچھو تے لکھو. اگر سبحان اللہ تم سارے پڑھے لکھے لوگ نوجوان بے قرار ہیں دے دے کنے جوڑے جیباں کام جو کاغذ پین مل لیا تھا صحیح مسئلہ پوچھ رہا ہوں میں سب دے جواب دے سا مگر تقریر دے بعد کیونکہ یہ جڑا میرے ذمہ مضمون لگایا گیا یہ بہت اہم مضمون ہے کہ تسی روز سن دیو. اصول ہے کہ سنی ہوئی چیز دے سنن نال بندہ اتنا خوش نہیں ہوندا جتنا نئی چیز دے سنن نال لطف آندا ہے. ہر آدمی یہ چاہندا ہے کلو جدید و لذیذ ہر نئی چیز لذیذ ہوندی ہے. بھئی اسی علماء تو مقررین تو ویرا فقیراں اور مشائخین تو نئے مضمون سنیے. ہر آدمی دا دل چاہندا ہے میں بڑی کوشش دے نال قرآن حدیث دی روشنی دے وچوں دانشور لوگاں دے حوالہ جات تواڈے سامنے اج شان امامت دے متعلق پیش کرے. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کچھ ذکر حسین دے متعلق فرمائشی چیزاں بھی میں پیش کرنی ہیں. یہ معمولی حسین نہیں یہ کوئی عام حسین نہیں یہ غریب نہیں یہ غریب نواز ہے یہ غریب نہیں یہ غریب پرور ہے یہ او حسین ہے جنہیں رسول سواری ہاں یہ او حسین ہے جنہیں کپڑے جنت وچوں آئے. سبحان اللہ دنیا والو تسی اندازہ لاؤ تسی بڑے امیر آدمی ہو تہاڈے کپڑے ملتان دے اچھے بہت فنکار ٹیلر ماسٹر سی دے ہو سن. کئی ایسے بھی لوگ ہیں جنہاں دے کپڑے لاہور یا کراچی وچوں سویج کے آندے ہیں. کئی ایسے دنیا دے امیر ترین ہیں جا
جنہ دے کپڑے فارم دے ٹیلر ماسٹر درزی تے جنابے والا سیدن، مگر حسین او حسین ہے جیدا درزی جبریل ہے۔ تسے بڑی امیر لوگ ہو، میں منے نہ توڑے لکھن دے باغ وک دن، تسی 100 روپے گز والا کپڑا پہنے ہو سو، 500 روپے گز والے کپڑے پہنے ہو سو، توڑے اہل خانہ بیگمات 1000 روپے دیا پوشاکا میں من لینا پہ دیا حسین۔ مگر یاد رکھو، کوئی دنیا دا بندہ جاپانی تے جرمنی دے کپڑے پاوے، کوئی چائنیز تے امریکن کپڑے پاوے، کوئی فرانسیسی تے برٹن کے کپڑے پاوے، کوئی پاکستانی تے انڈین کپڑے پاوے، حسین او ہے جن دے کپڑے جنت چ آویں۔ دنیا دے وچ مینوں کوئی ایسا امیر وکھاؤ جے کپڑے عرشاں تو آئے۔ سلام کرو، سبحان اللہ، واہ حسین تیری عظمت رو سلام۔ اور یہ واقعہ کوئی تاریخی واقعہ نہیں، صرف مصنوعی واقعہ نہیں، دور حاضر دے مولیا انہوں نہیں بنایا، واقعہ ہے اس کتاب دا جڑی کتاب قرآن دے بعد سب تو افضل کتاب ہے، جناب بخاری شریف۔ اگر سبحان اللہ، لکھا والا سید امام محمد بن اسماعیل بخاری، حسبی نسبی بخاری، سید و عالم با عمل تے ولی تے رسول دا بجڑا، جنو 75 دفعہ جاگ دوئے پاک محمد دی زیارت ہوئی۔ سپڑو صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم۔ حضور دا نام آوے مہربانی کر کے درود شریف ضرور پڑھا کرو، اور حضور دا نام چوم کے اکھید رکھا کرو جنہوں محبت ہوگی، جنہوں تو محبت حضور نا کو نا بھی چومین تے درود شریف پڑھا۔ حضور دا نام چومنا صحابہ دی سنت ہے، حضرت بلال صاحب کمال دی سنت ہے، حضرت سیدنا مولا صدیق اکبر دی سنت ہے، حضرت آدم علیہ السلام دی سنت ہے، اور نبی دے نام نامی اس میں گرامی کے درود پڑھنا امت واسطے واجب ہے۔ پوچھا گیا حضور منہ کیوں سنگو، فرمایا کہ حدیث تسی سچی بیان پہ کرن دیو تو تہاڈے منہ 74 کستوری دی خوشبو آ سی۔ 600 میلاں تے جا کے 300 میل آون تے 300 میل جاون دا سفر ہے، سید نے رسول دے بچڑے نے بخاری شریف دے مصنف نے 600 میل دا پیڑا تے سفر کیتا ہے نبی دی حدیث دی خاطر، تے تسی مسجد تک نماز پڑھن کیتے نہ آ سکدے۔ سنیو، مذہبی تہاڈا سچا ہوے تے بے نمازی وی تہاڈے وچ ہوے تے گل جڑدی نہیں۔ آو خانہ خدا وچ بیٹھے ہو، سڑکاں تے کھڑے ہو، روڈ تے کھڑے ہو، جت کھڑو، اج تانوں مولا حسین دی آخری نماز دے آخری سجدے دا واسطہ دینا، جے اہل بیت دے ذکر نال محبت ہی وے تاں وعدہ کرو انشاءاللہ نماز پڑھسوں۔ انشاءاللہ آکھو، انشاءاللہ نماز پڑھسوں، مہربانی کر کے سارے وعدہ کرو انشاءاللہ۔ جڑے تساں مسجد وچ بیٹھے ہو، تساں تے میں سمجھو چار دیواری دے وچ پھس گئے ہو۔ میں جانا باقی لوگ ہی مہربانی کر کے وعدہ کرے نہ جاکھن جو انشاءاللہ نماز پڑھسوں۔ خاص طور تے سنیو، انہاں دے دیواراں دے اندر تسی قرآن شریف دے ختم کرنے، زیادہ ہو سکے تا بہتر، نہیں تا کم از کم ایک ختم ضرور کرو۔ عشاء دی نماز دے بعد شہدائے کربلا دی نیاز نفلی پڑھنا، اور خاص طور تے نامی دامی محرم دا روزہ رکھنا۔ کہ میں ناچی سید ابیل نبی علیہ السلام امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم نے فرمایا، جڑا میرا امتی 9-10 محرم نو روزہ رکھے انہوں سال دے 360 دیواراں دا ثواب ملسی۔ اکبر، سبحان اللہ، بہت اعلی عبادت ہے، روزہ بہت اچھا عمل ہے۔ تسی انہاں دیواراں نو پاک دیواراں ہیں، گلیاں شکوائیں نہیں گزارنا، وعدے گھاٹے نہیں کرنے، کسے دے متعلق تہمتاں چغلیاں بہتان الزام نہیں لگاونے، ملنگاں دیاں کیسٹاں نہیں سننیاں، حضور سیاسی باتاں وچ وقت نہیں گزارنا۔ اے عبادت دے دن ہیں، ایام مخصوص ہیں، لوگ چند دیواراں وچ حسین دا ذکر منے نے، تہاڈے دل وچ ہر ویلے حسین دی یاد ہوے۔ اکبر، سبحان اللہ، انہاں پاکاں دیہاں دے صدقے انشاءاللہ تہاڈا مقدر چمک پوسی۔ جدا امام علی مقام حضرت مولا حسین دی خدمت اقدس دے اندر 10 محرم دی شام نو ملائکہ فرشتے نوری بے شمار ختمہ دے قرآن پیش ثواب پیش کریں، کسے دے روزے تے حج تے عمریاں دا ثواب پیش کریں، کسے دے نفلی تے تہجد دا ثواب پیش کریں، ڈسٹرکٹ ملتان دے غیور اور شریف النفس سنیو، پیر جگی دے سید دا مشورہ ہے کہ اون لسٹ وچ زیادہ نہیں تا تہاڈے ہی ختم دا ثواب ضرور ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ، میں امید کرنا تسی میں ناچی سید دی اپیل دے ضرور عمل کرے سو۔ جڑے لوگ تسی قرآن پڑھے ہو، پڑھو زیادہ تو زیادہ، جڑے آن پاڑی ویکھو بسم اللہ دے ختم کرو، بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم دی منظر پڑھ دیاؤ، ہر 70 تے انگل چلے دیاؤ، بسم اللہ شریف دی تلاوت فرمے دیاؤ، زیادہ تو زیادہ ختم فرمے دیاؤ، انشاءاللہ عشرہ محرم دی شام نو بے شمار کلام دا ثواب رسول دے نواسے دی خدمت پیش کرنا۔ اکبر، سبحان اللہ، یہ بہت بہترین عبادت ہے۔ کئی لوگ پٹن دا ثواب پیش کرے سن، کئی گھوڑے تلوں پٹن دا ٹپن دا ثواب پیش کرے سن، کئی تازیا تے تبوک تے مٹھائی کھاون دا ثواب پیش کرے سن۔ سنیو، تہاڈی طرفوں امام دی خدمت وچ بے شمار نفس
تسلی پڑھن تے قران دے ختم دا سما پیش تھی وے سبحان اللہ سبحان اللہ اے گل تو منظور ہے بے شک دا دیوارہ تو دے مقدر کو چمکا کے ویسے اے معمولی دن نہیں اے بہت برکت والے دن ہیں اے عشرہ محرم ویسے بھی بڑے برکت والا ہاں نام محرم دی تاریخ نو جناب آدم علیہ السلام دی توبہ قبول ہوئی نام محرم دی تاریخ کو جناب یونس علیہ السلام مچھی دے پیٹ جو باہر تشریف لایا ہے نام محرم نو جناب زکریا علیہ السلام تیارا چلیا نام محرم نو جناب یوسف علیہ السلام کنویں جو باہر تشریف لایا ہے نام محرم دی مار جو رسول دے نواسے نے میدان کربلا جام شہادت نوش پایا پھر اج نام محرم اکبر سبحان اللہ نام محرم تے جمعہ این دفعہ دا محرم کرنا پی بڑھ دیئے بھائی جمعہ دی نیوارا کو سبحان اللہ ایک اگلی وار ملنگ دی میں کیسٹ سنی جو ہوا کیا جو ایک وار دا محرم کو جمعہ سی باتی میں سمجھو قیامت آوے سی ملوم تی نہیں نکو آج کنے بستر بدوے چاہی دیں آکو جانا سبحان اللہ خدا دے بندے ہو اے تا او دیوار آگئے تو آجی ساری خوش قسم دیئے وار تے تاریخ مل گئے گویا بڑی برکت والا وار ہے تے بڑی برکت والی تاریخ ہے نا محرم تے جمعہ دا دے اکو نا سبحان اللہ درود شریف پڑھان دا دے قرآن دی منزل تلاوت عبادت دا دے فضول کم ہے جس نے انہوں نے گزارا ہے بڑی برکت والا دے عبادت خداوند دی جس نے گزارنا سب اکو سبحان اللہ اور مولا کریم نے قرآن فرمایا اپنے پیارے بندیاں نو خطاب کرنے ہوئے اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ فرمایا میرے بندیاں قرآن دی تلاوت کرو تے نماز پڑھی کرو جناب مولا حسین نے قرآن دی تلاوت دا حق ادا کیتا اور نماز پڑھن دا بھی حق ادا کیتا حسین بھی یہ نماز پڑھدا جی میں سنیا تسی پڑھ دیو میں بڑی تحقیق کیتی ہے کتاباں وچ پڑھے علماء تو پوچھا ہے سب نے یہ دسایا ہے کہ حسین کریم حتمن کی نماز پڑھتے ہیں نویت جناب حسنین کریمین طیبین طاہرین کمرین نیرین سادین دے ناف مبارک کے ہوندیان سجا ہاتھ حسین دا کھبے ہاتھ دے اوتے مد دوائے ہوندہ اکرا سبحان اللہ مانتت نالا کو سبحان اللہ اور نماز ہاتھ بان کے پڑھنا ناف کے ہاتھ رکھ کے نماز پڑھنا قرآن جو موجود ہے اللہ نے فرمایا اینا تو اینا کل کا سر فصلے لے رب کا ونہر اے محبوب وسطہ کو کسر عطا کیتا ہے تو اپنے رب دی نماز پڑھ من ہر قربانی کر نہر دے ڈو مانے نہر دمانا قربانی کرنا نہر دمانا نماز ہاتھ مان کے پڑھنا المنجد لغت دی کتاب عربی دی لغت دی کتاب عربی دی ڈکشنری ہے المنجد اکو سبحان اللہ المنجد دے اندر لکھیا نے وضل ید علی الید دائیں ہاتھ کو بائیں ہاتھ کے اوپر رکھ کر نماز پڑھنے کو بھی عربی میں نہر کہتے ہیں سب اکو سبحان اللہ جناب مولا حسین نماز ہاتھ بن کے پڑھ دیا حسین نے اپنے بابے نے بٹھیا مولا علی یہ نماز پڑھ دا جی میں میرا پاک نبی پڑھ دا سنیو تو انو مبارک ہوئے تو اڑے نماز پڑھن دا انداز تو اڑے وضو کرن دا طریقہ الحمدللہ سب نبی پاک دے فرمان دے عین مطابق ہے نماز تے ہر کوئی پڑھ دے دنیا دے نمازی بھی نماز پڑھ دے بعد ایسے لوگ آگئے جڑے اج کل سنتا نہیں پڑھ دے نمازاں نو گھٹائی ویندے نادن سنتا پڑھن دی کوئی لوڑ نہیں وتراں نو گھٹائی ویندے تائے وتر دا اک رکعت بنا دتے نے کہنے نفلی پڑھن دی کوئی لوڑ نہیں نمازاں دی دعائیں دی صلاتاں دی بانگاں دی کوئی لوڑ نہیں صرف فرض پڑھو تے جان چھوڑاؤ حسین پاک تے حسین دا نانا تے بابا اے جے نمازاں پڑھ دیاں جو سیدہ دی ساری ساری رات مصلی تے گزر ویندی ہے اکبر سبحان اللہ لوگ دین نو ماڈرن ایبل تے مخفف بنے دے پائیں لوگ دین نو مختصر بنے دے پائیں مگر قربان جاواں انہاں نو نماز دے اندر ایڈی محبت آئی کہ سجدے وچ رات گزر ویندی آئی پر اک سجدہ پورا نہ ہوندا نبی علیہ السلام امام الانبیاء جو اپنی چوتھی پیاری آخری پاک بطول بی بی دے گھر وچ آئے مخدومہ کائنات معصومہ کون ہے مصلی عبادت کھڑے ہو کے بابے سیندا استقبال کیتا اکو سبحان اللہ قدم بوس کی تھی بابا سید صبح دس ٹائم میں کیویں آئے ہو کیسے تشریف آوری ہوئی ہے فرمایا بیٹی پوچھنا ہے جو اج رات تیں کتنے ہزار رکعت نفل پڑھی ہیں کتنے قران دی منظر کری کیتی پاک بتول بی بی نے فرمایا بابا نفل دا شمار دا پتہ نہیں عشاء دی نماز پڑھ کے لنگر چلا کے جو مصلی تے بیٹھیاں کئی ہزار نفلی پڑھی چکے نے اتنا معلوم ہے جڑے ویلے تساں میرے غریب خانے دے وچ قدم رکھے ہے تواری تشریف آوی تئی سات ختم قران دے تئی سپاریاں دے کیتی بیٹھیاں اکبر سبحان اللہ جڑی بی بی اک رات سات ختم قران دے کرے ایمان لسو خدیا مانگ سکدی ہے ذرا بولو تو صحیح او سورے میں آن دے لوگو تساں ویلے کیوں بنوائی ہیں چار دیواریاں کیوں بنوائی ہیں تاری بے پردی نہ ہوئے تو جو ہے نا بھائی تو انہوں اپنی عزت دا اتنا احساس ہے کہ تاری بیوی ملتان سے کینٹ شاپنگ سنٹر تک نہ جاوے
حسین دی اما توبہ نذ باللہ خجیاں دی منگدی جن دے بچڑیاں دی پوشاکا جنت جو آویں اکبر سبحان اللہ اے تا دن نبی علیہ السلام مسجد غمامہ دے اندر ہی دا افتتاح پے فرمینن اسلام دی پہلی پہلی ان جناب والا عید دا پاک پیغمبر نے افتتاح کرنا ہے اکبر سبحان اللہ ہجرت دا دوجا سال ہے نبی علیہ السلام نے فرمایا لوگو اج وقت عید پڑھی جلو بڑا عظیم اجتماع ہے مدینہ شریف مضافات مکہ شریف طائف تبوک خیک خیبر تمام لوگا توں تمام علاقہ توں نبی علیہ السلام دے عقیدت مند صاحب ہے کبار دی پاک جماعت عید پڑھن پیا دیے نوہے صاحبزاد امام حسن حسین آئیں ویکھے نے امام مصلی عبادت تے بیٹھی دس بستار کندنا ماجی دد نے نبی علیہ السلام نے منبر تے کھڑ کے واعظ کیتا ہے ہادا یوم عظیم سعید شریف عظمت والا برکت والا شرافت والا کرامت والا دن ہے اج مدینے دے غریب تو غریب لوگوں دے بال بھی چنگے چنگے تنے کپڑے پاتے ہوئے اماں تھلے لباس دا معاہدہ فرماؤ امام حسن بیا دی کمیز مبارک نو 17 پیوند لگے ہوئے میں حسین دی کمیز نو 16 پیوند لگے ہوئے سبحان اللہ اج تا خوشی دا دن ہے اج تا سارے کپڑے نویں ہونے چاہیے آگ بطول بی بی نے فرما بیٹو گھبراؤ نہیں تمہارے کپڑے درزی کول درزی دا نام آیا بے نیاز دی قدرت دی تار لگی اللہ نے فرمایا جبریل جی مولا رب جلیل جلدی کر جس بی بی نے فرمایا جس نے زندگی میں جھوٹ کدی نہیں بولیا اکبر سبحان اللہ محبت والا کو سبحان اللہ اس بی بی نے کدی جھوٹ بولیا ہے یہ کوئی معمولی بی بی تا نہیں اے او پا خاتون سیرت سے آشکار ہے صورت رسول کی میراث میں میری ہے کرامت رسول کی باتیں رسول کی تو فساد رسول کی تطہیر فاطمہ ہے طہارت رسول کی بے شک نبی کے علم کی وارث بطول تھی پردہ نشین ہوتی تو یہ بھی رسول تھی جماعت اہل سنت علماء تو سنو سبا کو سبحان اللہ تو خدا دا واسطہ دے کے سید ہو کے ہاتھ جوڑ کے اپیل کرے نا جی ہو سکے تا سیدہ دی تعریف کرو نا تا اس گھرانے دے گلے نہ کیتے کرو بہت شان والی بی بی ہے منہ مبارک کی جو نکلا ہے بیٹو تمہارے کپ تمہارے کپڑے درزی دے کولن اسے ویلے رحمت دی تار ہلگی ہے جبریل جلدی کر کپڑے اندر دو نورانی پوشاکا جنتی جو چاہ کے دریاقدا سے بتول تے پہنچا خالق دی عظمت دی قسم ہے سیدہ سٹید رسول تے بیٹھا قرآن میرے سامنے پہ آئے نہ سال گزرا نہ مہینہ نہ گھنٹے نہ لادے نہ لمحے نہ گھڑیاں اوے لے لباس بشر پا کے جناب سید الملائکہ کوئی معمولی فرشتہ تا نہیں نوریہ دا سردار 1,24,000 نبی دا صحابی قرآن دا حافظ تورات دا حافظ زبور دا حافظ انجیل دا حافظ کتب افاقی دا حافظ تمام صاحب دا حافظ بیت المامور دا خطیب ستویں آسمان دا فرشتہ سبحان اللہ سبحان اللہ او جبریل کوئی معمولی فرشتہ ہے بھائی کوئی مسجد دا خطیب کوئی محلے دی مسجد دا خطیب اکبر سبحان اللہ کوئی کسی جامع مسجد دا خطیب کوئی لاہور دی شاہی مسجد دا خطیب کوئی مکے پاک دے مدینے منورے دی مسجد دا خطیب جبریل ہوئے جڑا فرشتیاں دا اور ستویں آسمان دا خطیب ہے کیا جی لباس بشر پا کے آیا کھلتا ہے دریا گدا سے نبوت تے جی جبریل لباس بشر پا کے آ سکتا ہے ان کی نورانیت وچ فرق نہیں آتا تو میرے نبی علیہ السلام بھی نور اللہ نور ہو کے لباس بشر پا کے دنیا تے آ سکتے ہیں محمد کریم رؤوف الرحیم در یتیم علیہ تحیت و تسلیم دی بھی نورانیت پا کے فرق نہیں آ سکتا حضور دی ذات والا صفات نور ہے محمد دی صفت بشر ہے سبا کو سبحان اللہ نورانیت دے متعلق قرآن شریف دے اندر وضاحتن 6 آیات موجود ہیں بشریت دے متعلق قرآن شریف 2 آیات موجود ہیں 2 آیات نو منو 6 نو منو نبی دی ذات نو نور منو نور علی نور ایسا نور کہ دنیا دا کوئی نوری کوئی خاکی کوئی اعلی کوئی ادنا کوئی عربی کوئی اجمی کوئی خاکی کوئی بادی پاک محمد دی ذات نال مقابلہ نہیں کر سکدا The greatest smart desire is to be great, to be admired and to be appreciated. سبحان اللہ سمجھ آتی بھی ہے بھائی The supreme authority of personality cannot competition with Prophet Muhammad صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم سب کو سبحان اللہ انہاں ملوانے نو کتھا بیچارے نو انگریزی آدھی ہے سنیا او ساجو تے مولا کریم دا ایسا کرم ہے الحمدللہ
سما الحمدللہ فخر نہیں پیا کرتا بے نیاز دی رحمت دے ذات دے سارے نال پیار کرنا کہ لوگ اپنے آپ نو توحید دا چمپین سمجھدے کتاب دی نال لےو یہ لوگ اپنے آپ کو توحید کا ٹھیکیدار سمجھتے ہیں کہتے ہیں کہ ہم بڑی توحید بیان کرتے ہیں آؤ سنیا تے بریلیاں نے انگریزی دے وچ خدا دے توحید دی نظمہ لکھ دیتی ہے سبحان اللہ انگریزی دے وچ میں جناب دے سامنے خدا دے توحید دی ایک نظم لکھی ہے میرے رسالے دے وچ چھپی ہوئی ہے تسی پڑھ سکتے ہو اس وقت تھوڑے رسالے موجود ہیں کارج پین میں ہوں انہوں نے منگوا رہے ہیں جی ہاں بہت سارے آ گئے چلو الحمدللہ اللہ دی بڑی مہربانی ہوگی اگر سبحان اللہ تو انہوں نے پڑھ سکتے ہو سارا خدا دی توحید سے متعلق عقیدہ ہے خدا ایک سارے کو خدا کچھ اچا کو خدا واحد لا شریک اللہ ایک فریڈ اٹ سال سم آر شارٹ اینڈ سم آر ٹال ایوری باڈی کین رن گاڈ از ون گاڈ از ون ہم ایسی توحید بیان کر سکتے ہیں نہیں ملوانے انہوں نے جمس لے آدھے اتھائی اڑے کھوڑتے نبی نور بشر دی جھیڑیاں تھے انہوں نے کوئی ترقی نہیں کی تھی Brown Khuda, he made earth, sea and sky, numerous animals, birds to fly, also moon, star and sun, God is one, God is one. Subhan. Subhanallah. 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 کوٹ دا فرید فرمیندا ہے خدا ہک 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 دی دم دم سکے جیڑا ہک نو ڈو کر جانے او کافر مشرک ہے سبحان اللہ سبحان اللہ اللہ ہک ہے واحد لا شریک سارا خدا سارے پیر حسین دا خدا سارے مولا حسین دا خدا سارے پیارے سا نبی دے صحابہ دا خدا اور سارے پاک محمد دا خدا سبحان اللہ الہکم و الہ واحد لوگو میرا تے تہاڈا خدا ایک اللہ سارے آکھو میرا تے تہاڈا خدا ایک اللہ واحد لا شریک اللہ تعالیٰ اپنی شان اور نبی دا مقام بھی سمجھن دی توفیق عطا فرماوے عقیدے دی وضاحت توحید اور رسالت دے مسئلے دی وضاحت بہت ضروری ہو چکی ہے بہت ساری دنیا غلط فہمی دا شکار ہوندی پئی ہے اللہ تعالیٰ تو انہوں صراط مستقیم تے نبی دی جماعت دے نال اللہ قائم دوام اور تعلق اور نسبت عطا فرماوے باغ بطول بی بی نے فرمایا بیٹو گھبراون دی ضرورت نہیں تیرے کپڑے درزی کو لے سب کو سبحان اللہ مولا کریم نے فرمایا جبریل جی مولا رب جلیل جلدی کر ایک منٹ دے اندر دو پوشاکاں نورانی باغ بطول بی بی دے دروازے مقدس سے پیش کر پر خیال کرنا اپنے تعارف دا ٹائم انجنا آنکھیں میں نوریاں دا سردار انجنا آنکھیں میں بیت المامور دا خطیب اجے نہیں دے سامنا کہ میں فرشتیاں دا استاد اے تعارف نہیں کراونا کہ میں انبیاء کرام دا صحابی ڈائریکٹ دس رسالت تے پہنچدا پے خیال کرے گلوا کرے جو پاک بتول بی بی دے منہ وچوں نکلی اے اکبر سبحان اللہ لباس بشر پہن کے سید العالمین نوریاں دا سردار فرشتہ جناب مولا کائنات امام المشارق والمغارب علی ابن ابی طالب اسد اللہ الغالب اکبر سبحان اللہ علی اک دا چوتھا امام علی دی ذات تے سنی وی پڑھ دین سلام سبحان اللہ جو سنیو سارا پیر علی ہے یا نہیں ذرا بولو تو صحیح اللہ تعالی علی دے مریداں جو بناوے سبحان اللہ اے جناب نو رسالے تقریر دے بعد چھپے چھپائے مل ویسے کولو اللہ او ہت انگریزی زبان ترجمہ سبحان اللہ سبا کرو سبحان اللہ سبحان اللہ انگریزی نہیں ہے میں تو حاجی نصیر کو انی انگریزی توں سمجھا رہی ہوں سنو جناب تو میں عرضیہ کیا کر رہا ہوں کہ جس وقت جبریل حاضر ہویا تا ڈکل باب ہویا ماتا کھٹکیا کون مانن تے یاد دے کلباب کون دروازے کھٹکھٹاون والے آ جناب حسنین کریمین طیبین طاہرین قمرین نیرین سعدین شہیدین دروازے تے تشریف لایا ہے کون ہی بھائی عرض کیا جانا خیات الحسین میں حسین پاک دا درزی ہوں ایک کپڑے وصول کرو جناب والے کپڑے درزی کو لان کپڑے آ گئے اگر سبحان اللہ درزی تو مدینے دا وزد ملوم نہ ہوں دا مکہ دریا ایشی عرب دا ساکن زمین دا وزد ملوم نہ ہوں دا سچی گل دس کتھو آئیں دس وستار کرن دے علی دے بچیاں دی جوڑی ہو مہربانی کرو نراز نہ تھینا اج میں تعرف نہیں کرا سکدا میرے تے پابندی ہے حکم پروردگار دا اتنا نہ سا سکدا میں حسین دا درزی ہوں سارے کو واہ حسین جو جا کو واہ حسین آئے ہیں نہ کیتی کرو ہاتم نہ کیتا کرو حسین کو پٹیا نہ کرو اور پٹن والے اور شوق کیے تو یزید کو پٹو کیونکہ یزید برباد ہو گئے یزید اجڑ گیا ہے یزید ملعون ہے
یزید لانتی ہے، یزید گھاٹے وچ ہے، حسین زندہ ہے، حسین کامیاب ہے، حسین کامران ہے۔ اگر سبحان اللہ، یہ معمولی حسین نہیں، ابن ابو تراب ہے، دین دا شباب ہے، توری آب تاب ہے، چمک دا مہتاب ہے، سنہری آفتاب ہے، شاہ انقلاب ہے، ابن ابو تراب ہے۔ سبحان اللہ، یہ کون حسین؟ یہ حد تو ود حسین ہے، حسین ہے، متین ہے، متین بہترین ہے، علی دا چند ذہین ہے، فرش دا مکین ہے، عرش دا نگین ہے، نور دا امین ہے۔ اگر سبحان اللہ، حاضر جناب، حکم ہے دوبارہ پڑھن کیتے تیار۔ کون حسین؟ یہ حد چند سراب ہے، ابن ابو تراب ہے، دین دا شباب ہے، پوری آب و تاب ہے، چمک دا مہتاب ہے، سنہری آفتاب ہے، شاہ انقلاب ہے۔ سبق واہ حسین، اچو چا کو واہ حسین۔ حسین نو ہائے ہے نہ کیتا کرو، حسین زندہ ہے۔ خدا دی عظمت دی قسم جا کے آداں، اسے دید والے تو پوچھو، حسین زندہ ہے۔ اکو سبحان اللہ، حسین زندہ ہے۔ حسین ہون گی جنت وچ باب نبی، باب علی تے نام نبی جوندیا پکڑ کے سید جنت یا خیر مدہ کردا ہے۔ حسین مر نہیں گیا، حسین زندہ ہے۔ تبارک سبحان اللہ، اللہ حسین پاک دا مرید بنا دے، حسین دی عقیدت اللہ پاک عطا فرماوے۔ واہ واہ کیا کرو، حسین پاک نو خراج تحسین پیش کرنے میں تنفسی پڑھ کے کرو۔ حسین پاک دی ذات نو اگر تسی من دیو تا قرآن شریف دے نظرانے پیش کرو، ختم دے ختم دے ثواب، تہجد دے نفلی دا ثواب پیش کرو۔ اگر سبحان اللہ، حسین پاک نو خراج تحسین پیش کرنے میں تنفسی کرو جی میں سید کر گیا ہے، سید سانگا تے قرآن سنا دیتا ہے۔ اگر تو آدھا او مقام نہیں تا کم از کم تسا گھرا تے مسجد اچ بہ کے قرآن پڑھیا کرو۔ اگر سبحان اللہ، خالق کائنات نے قرآن وچ حکم دیتا، اترو ما او ہے یا الائک من الکتاب، میری کتاب دی تلاوت کرو، وا کے مصلاۃ اور نماز نو قائم کرو۔ او دنیا والے، حسین ابن علی نے نماز ایسے پڑھی جو نماز دا حق ادا کر دیتا۔ اکو سبحان اللہ، پانی نہیں ملیا، تیمم کر کے بچیاں دی لاشاں سامنے موجود ہیں، پر سید دی نماز قضا نہیں ہوئی۔ دنیا دا کوئی بڑے تو بڑا اہل بیت دا گستاخ مل نہیں ثابت نہیں کر سکتا کہ علی تے حسین دی کوئی نماز قضا تھئی ہوئے۔ اکو سبحان اللہ، انہاں نوں شہیداں علی فی سبیل اللہ عداوت ہے۔ علی او ہیں جنی نماز دی قضا دی ادائیگی دی خاطر لتھ ہویا سورج واپس آیا۔ اللہ کریم نے نبی کریم دے انگلے دی اشارے دی شان وکھائی، نبی نے اپنی قضا تھئی ہوئی نماز ادا فرمائی، لتھ ہویا سورج واپس آیا۔ بابا ہوئے جنی نماز دی خاطر سورج واپس پی آندا ہے، بچڑا ہوئے جن تیراں دی بارش دی نماز نو قضا نہیں کیتا۔ پانی نہیں ملیا پیون کیتے، تیمم دا ارادہ کیتا، زمین کربلا خشک نظر نہیں آئی، خون دیاں ندیاں بہیاں واندیاں، 71 جانا میرا پیر حسین میدان خدا اجرائے خدا دے وچ میدان کربلا اچ پیش کر چکے۔ دنیا والو تو سماؤ تو ڈر دیو۔ اگر سبحان اللہ، اگلے دن جو ایک ملہ دی تھوڑی جی مرمت تھئی ہے، پیچھے ودا کے بس مہربانی کرو جی میں 800 میں ہوئے منے سا۔ تو جو ہے بھائی، ایک دفعہ میں کو چھوڑو جا میری ضمانت گھنو چا جی میں 800 میں ہوئے میں کرے سا۔ پوچھا گیا مولوی صاحب، تسا اے دے جلدی اپنے موقف تو کیوں پھٹ گئے ہو؟ آکھ لگے جان بچاونی فرض ہے۔ تو جو ہے نا بھائی، پاکستان دے لہابی خارجی دیوبندی چکرالی جدیدی مودودی اراری عثمانی احمدی قادیانی لاہوری پستے بند ہے نبی اسم اللہ جان بچاون نو فرض دے سوچ دین۔ حسین او حسین ہے جے بچڑے بھتیجے بھڑے جے راہ خدا ہتھا دے چاہ کے قربان کر دی۔ اکھو با حسین، اکھو با حسین۔ یار ڈر دیو تو سینا ملوانیاں کے نہیں، یہ تو کمال گل گل کہ سمجھدار سیانے سمجھدار علم والے شان والے جگیرا مربیا زمین والے بندے بیٹھے ہو تے تسی انعام ملوانے تو ڈر دیو جندے کول گھر دے بندے نہیں ڈرتے۔ سارے کو واہ حسین، یہ خارج ملا ملک کی تاریخ چلا رہے ہیں کہ توبہ اللہ، حسین دا لوگ ذکر کیوں بیان کر دیں؟ بھائیو، یہ ذکر تے پابندی نہیں لگ سکتی۔ اکبر سبحان اللہ، اللہ دی عبادت دے وچ حسین پاک دے اہل بیت تے درود و سلام کی اپنی نے بلائے دے تے پابندی کون لا سکدا ہے؟ سارے کو سبحان اللہ، سادا عقیدہ میری جماعت اہل سنت، عقیدہ میرے قائد دا عقیدہ، مرشد عظیم حضرت خواجہ محمد معین الدین چشتی اجمیری رحمتہ اللہ علیہ دا عقیدہ، آج تو 900 سال پہلے دے ولی کامل ولی مکمل دا عقیدہ، او فرمیندر حسین حق کے بنا لا الہ الا حسین۔ اکبر سبحان اللہ، حسین پاک دا کہ آپ دا عقیدہ ہے کہ میں اللہ دی قسم ہے جو کلمہ طیبہ دی ابتدا ہے حسین۔ سارے کو واہ حسین، میری جماعت دے قائد امام اہل سنت مجدد ملت احمد رضا خان بریلوی صدق رحمت اللہ علیہ، او ولی کامل احمد رضا، قربان جاواں احمد رضا دی شان، تو کبر کھٹی جان لگی، فرمایا نے میری قبر اتنی اونچی کھٹنا کہ میں اودے وچ کھڑا ہو جاواں۔
लोगों ने अर्ज किया हजूर कबर में खड़ो होने जाके इस वास्ते फरमाया तुम्हें पता होना चाहिए यार यार के घर आने जरा इमाम लंबे या मेरे गरीब मेरी कबर मरकद मुबारक के तशरीफ लाया जाऊ मैं बेअदब तो नहीं जो बैठा रहा सुभान अल्लाह जिन्होंने पाक पैगंबर की ज़ियारत हुई है ओ वली ये कामिल उमर ते मुजाहिद सुनियो मौला करीम तुहानू ते केड़ा राज़ी है तुहानू अल्लाह ने केड़ा सोहना मज़हब अता कीता है वली तुहाड़े मज़हब विच गौस तुहाड़े मज़हब विच कुतुब तुहाड़े मज़हब विच अब्दाल तुहाड़े मज़हब विच औता तुहाड़े मज़हब विच नौजवान तुहाड़े मज़हब विच नुकबा तुहाड़े मज़हब विच शुरफा तुहाड़े मज़हब विच औलिया तुहाड़े मज़हब विच उलमा तुहाड़े मज़हब विच अफ़िया तुहाड़े मज़हब विच फुकहा तुहाड़े मज़हब विच सुलहा तुहाड़े मज़हब विच शुरफा तुहाड़े मज़हब विच शुहदा तुहाड़े मज़हब विच खुद मुहम्मद मुस्तफ़ा तुहाड़े मज़हब दा काय